فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. اللہ رب العزت دی بارگاہ میرے رب ذوالجلال دے پیارے خلیل نے عرض کی تھی یا رب ذوالجلال جدوں تو ساڑے کول وعدہ لیا سی انبیاء کرام کول او جڑی عالم ارواح دے اندر نبیاں دے کولوں تو وعدہ لیا سی کیڑا وعدہ میرے آقا دے غلاموں توجہ فرمایا توجہ ہے نا بھائی توجہ لوگاں دی طرف نہیں توجہ اللہ دے کلام دی طرف کرو خالق کائنات دے پیارے خلیل نے رب ذوالجلال دی بارگاہ عرض کی تھی مولا جڑا تو ساڑے کول وعدہ لیا سی کیڑا وعدہ ذرا توجہ کرو میرے آقا دے غلاموں وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ او جڑا ارواح انبیاء دے کولوں میرے مالک نے عالم ارواح دے اندر جڑا وعدہ لیا سی او وعدہ کیوے کہ جدوں تسی چلے جاؤ تو کائنات دے اندر او آدم جدوں تینوں میں بھیج دیواں او نوح جدوں تینوں میں بھیج دیواں او ابراہیم جدوں تینوں میں بھیج دیواں او صالح جدوں میں بھیج دیواں او موسیٰ و عیسیٰ جدوں تانوں میں بھیج دیواں او صالح و ذوالکفل و ذوالکفل یسع و موسیٰ و عیسیٰ و اسحاق و یعقوب و یوسف او موسیٰ و عیسیٰ جدوں تسا سارے انہوں میں دنیا دے اندر بھیج دیواں تسا سارے نے جانا ہے میرے توحید دا بھی اعلان کرنا ہے میرے محبوب دی رسالت دے ڈنکے بھی بجانے نے میری توحید لا الہ الا اللہ بھی پڑھانی ہے تو محمد رسول اللہ دا اعلان بھی کرنا ہے حضرت آدم آئے اپنی اللہ رب العزت دی توحید دا بھی اعلان کیتا میرے مصطفیٰ دی رسالت اعلان کیتا حضرت ابراہیم آئے اب رب ذوالجلال دی توحید دا اعلان کیتا تاجدار نبوت دی رسالت دا اقرار کیتا حضرت ذوالکفل و ذوالقرنین و یسع و موسیٰ و عیسیٰ سارے آئے اپنے وقتاں دے اندر رب ذوالجلال دی توحید بھی بیان کیتی رب لم یزل دے محبوب دی ختم نبوت بھی بیان فرمائی آؤ نظرہ سارے دا اعلان دا وقت دا میرے کول نہیں ہے لیکن آؤ ذرا آخری محبوب تو پہلے جڑا نبی آیا حضرت عیسیٰ جس دا نام ہے بڑائی مرتبہ و مقام ہے بڑیاں شانہ عظمتاں لے کے آئے نے انہوں نے کس طرح میرے آقا دا اعلان فرمایا قرآن کریم دی آیت میں تو آدھے سامنے پڑھاں گا 28واں سے پارا رب لم یزل نے رب لم یزل نے پیارے عیسیٰ روح اللہ نے اپنے امتیانوں اپنے منن والیانوں پہلے توحید دا سبق سکھایا توحید سکھان تو بعد پہلے توحید کوئی نہ سمجھے کہ اسی صرف رسالت سے زور دینے نہیں اسی کلمہ پڑھ دیا تے پہلے آکھ دیا لا الہ الا اللہ پہلے توحید ہے لیکن توحید دے نال رب لم یزل نے فوراً فرمایا محمد رسول اللہ حضرت عیسیٰ روح اللہ نے اعلان فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولِ يَأْتِي من بعد اسمه احمد اللہ رب العزت عیسیٰ نے اعلان فرمایا کہ او لوگو تسی ویکھ دے ہو کہ میں مٹی دے نال پرندے بنا کے بھوک مارا تا اڑنا شروع کر دیون اج لوگ آخ دینا نبی ولی کے کر سکدین نبی ولی کے کر سکدین میں کہا آنا پڑھ قرآن تینوں میں دساں کے کر سکدین اللہ دا نبی پرندے بناوے اپنے ہتھاں دے نال مٹی دے نال پرندے بنا کے بھوک مارے اس دی بھوک دا ہی اثر ہے کہ میرا مالک اس دی اندر جان پیدا فرما دے اللہ رب العزت دے حکم دے نالو جا پرندہ جڑا مٹی دے نال بنیا نبی دے ہاتھ دے نال بنیا میرا مالک لم یزل اس نو اڑا دے دینے نبی اللہ رب العزت دے حکم دے نال کوڑ دا مرض دا مریض آوے اللہ دا نبی اپنا ہاتھ پھیرے میرا مالک لم یزل اس نو شفاواں عطا فرما دے دینے لوگ کہہ دیں کہ نبی ولی کے کر دیں میں کہا آن ازارہ تینوں مدینے لے جاؤں اللہ دا محبوب دانا ہے وہ جو میرے پیارے آقا کریم آپ دے سواری دے قدمہ دے نال لگی ہوئی مٹی دے میں قربان ہو جاواں تاجدار کائنات حضور نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے غلامہ دی بڑی شان ہے لیکن آؤ آج چونکہ غلامہ دے آقا دا ذکر ہو رہا تاجدار کائنات دا ذکر ہو رہا پیارے آقا دے کمال سنو تاجدار کائنات اگر نکاح فرماون پہاڑ
میرے آقا کریم دے نال سونے دے بن کے چلنا شروع کر دیون تاجدار کائنات اگر نگاہ پرواون کافر دے ہاتھ دے اندر کنکریاں اشہد اللہ الہ الا اللہ پڑھنا شروع کر دیون اگر میرے آقا کریم جانوراں دی طرف ویکھن جانور نک رگڑدیاں میرے آقا دے قدماں دے اندر آ کے کلمے پڑھنا شروع کر دیون پاگل اٹھ جڑا لوگاں نوں تکلیف پہنچا رہا ہوے جنہاں نوں لوگاں نے بن کے رکھا ہوے تاجدار کائنات جاون میرے آقا فرماون چھوڑ دیو اس جانور نوں لوگ کہن کے آقا تو انہوں نقصان پہنچا